اللہ کریم فرماتے ہیں یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث ترے قسم دے اندھیریاں دے اندر ماں دے پیٹ دے اندر کے پیا ہوتا ہے پیٹ دا اندھیرا بھی ہوتا ہے جھلی دا اندھیرا بھی ہوتا ہے رحم دا اندھیرا بھی ہوتا ہے ساری دنیا دے کام کرن والے روشنیاں دے اندر کام کریں دن کہ روشنی بھکے تا کام روک ویندا ہے تیرے مولوی کام کریں دے روک ویندن انجینئر کام کریں دے روک ویندن سائنسدان کام کریں دے روک ویندن سوچ لو